أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. گناہگاروں سیاہکاروں رتا آئیاں رب نو منان دیاں. گناہگاروں سیاہکاروں رتا آئیاں رب نو منان دیاں. تینوں دسیا نہیں کسے کملیا ہوئے نہیں ساریاں راتاں سون دیاں. گناہگاروں سیاہکاروں رتا آئیاں رب نو منان دیاں. ایویں ہس ہس عمر گزار لئی کچھ راتاں رب اگے رون دیاں. رحمتاں دا سمندر وگدا اے کر رحمتاں خود نو ڈبون دیاں. دل سو گیا اے وانگ مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیاں. نبیاں تے شہیداں دیاں صفاں بن سن نبیاں تے شہیداں دیاں صفاں بن سن. سوچ سوچاں تو وچ کھلون دیاں. وچ جنتاں دے جنت بھی بھل جانی ہے وچ جنتاں دے جنت بھی بھل جانی ہے. جدوں نبی نال ملاقات ہونی ہے وچ جنتاں دے جنت بھی بھل جانی ہے. جدوں نبی نال ملاقات ہونی ہے کیسے منظر جنت وچ ہونگے کیسے منظر جنت وچ ہووے گا. جدوں حوراں نغمے گون گیاں کیسا منظر جنت وچ ہووے گا. جدوں حوراں نغمے گون گیاں انہاں اکھیاں دا اودوں مل پینا انہاں اکھیاں دا اودوں مل پینا جدوں رب دا دیدار کرون گیاں. مختصر حمد و صلاۃ تو بعد قرآن پاک دی جو آیت میں تساں احباب دے سامنے تلاوت فرمائی ہے اللہ پاک نے اس آیت اندر فرمایا لوگوں میری عبادت کرنی ہے
تے عبادت بھی ذوق تے شوق نال کرنی ہے، بلکہ عبادت چور ہو کے عبادت کرنی. بولو عبادت بھی میری کرنی ہے تے پورے ذوق شوق نال کرنی ہے. عبادت چور نہیں بننا، بلکہ جو تو عبادت کردا پیا ہے تینوں پتہ ہے کہ میں رب دے سامنے کیڑی عرضی کردا پیا. آج سانو دنیا دی لالچ، دنیا دی طمع، دنیا دے معاملات و خرافات، دنیا دے شوق دی وجہ تو ساڑھے دلاں چو عبادت دا شوق ختم ہو گئے، عبادت دا ذوق ختم ہو گئے. اگر کوئی عبادت کردا ہے تے دلاں چ ذوق تے شوق نہیں رہ گیا. اے ویکھو ماشاءاللہ رمضان المبارک دا چوتھا خطبہ جمعۃ المبارک یعنی کہ آخری جمعۃ الوداع ہے. اللہ دی رحمت دے نال مسجد بھری نظر آ رہی ہے، نمازاں دے اندر مسجداں بھریاں نظر ہوندیاں نے. تے جیویں رمضان جانا ہے اوویں نمازی بھی، جیویں رمضان ختم ہونا ہے مسجداں دیاں رونقاں، قرآن الماری اندر ٹھپ کے رکھ دیتا جاندہ ہے، پورا سال کوئی انہوں پڑھن والا نہیں ہوندہ. وجہ کہ ساڑھے دلاں دے اندروں عبادت دا ذوق تے شوق ختم ہو گئے. تے جدے دل اندر عبادت دا ذوق تے شوق ہوئے، رمضان ہوئے تاں بھی وہ بڑھ چڑھ کے عبادت کردہ ہے، غیر رمضان ہوئے تے پھر بھی کتائی کردہ نہیں کردہ. عبادت کرو ذوق شوق نال کرو، اور عبادت دل لگی نال کرنی چاہیے، سمجھ کے کرنی چاہیے. نبی مکرم نور ہدایت صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، اللہ پاک دی عدالت اندر ایک بندہ آئے گا، اللہ پاک فرمان گے ہاں بھئی بندہ کی لے کے آئیں. ایک کہے گا یا ربی صلیتو 60 سنہ، اللہ سوڑیا میں 60 سال دیاں نمازاں لے کے آیا. اللہ پاک فرمان گے تیریاں ساریاں نمازاں ضائع کر دیتیاں. وجہ کیونکہ تیرا عبادت کے اندر ذوق شوق نہیں، عبادت کے اندر لگن کوئی نہیں. تو نماز سے کھلوتا دے نہ سی تے نماز دے اندر حساب تو کرنا دا ہوندا سی. نماز دے اندر کھلوندا تے تو ضرور سی، مگر تینوں دنیا دا ہی دھیان سی، دنیا دے نال لگن سی. فرمایا کہ ایسے بندے دی عبادت دی رب نو لوڑ. عبادت انج دی ہوئے کہ تو رب دی سامنے کھلوتا ہے تے سمجھ کے رب مینوں ویندا پیا ہے، میں رب نال گلاں کردہ پیا. آئیے عبادت دے ذوق شوق دے حوالے نال تھوڑیاں جیاں باتاں کرنیاں نے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے. میرے اور تسا دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا میرا بندہ
پیدا بھی اسی تینوں کیتا ہے تے عبادت بھی تو ساڑی کرنی ہے اللہ سونیا عبادت کرانگے ملے گا کی فرمایا لعلکم تتقون اسی تینوں متقی بنا دوانگے اسی تینوں پرہیزگار بنا دوانگے اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ پاک فرمانے نے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تھے فرمایا اسی جنانو اسی انسانانو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے ایتھے میں ایک اور گل کرنا چاہنا جیڑا بندہ عبادت کردا ہے اللہ پاک انہوں انسان سمجھ دینے جیڑا بندہ اللہ دی بندگی کردا ہے نا اللہ پاک اس بندے نو انسان بھی سمجھ دینے خودے نال پیار بھی کر دینے تے جیڑا بندہ عبادت نہیں کردا او بندہ صحیح انسان نہیں جے ہو سکدا آئیے گن قرآن پاک دی آیات تو بعد اللہ دے نبی دے فرمان تے غور کرنا ذرا حدیث قدسی گئے اللہ دے پیغمبر فرما دینے فرمایا جڑا بندہ ذوق نال شوق نال عبادت کر دے سمجھ کے عبادت کر دے میں اللہ دے سامنے کھلوتا اللہ پاک نال گلاں کردا پیاں اللہ میریاں گلاں نو سن دے پینے اور اللہ پاک جواب بھی دیندے پینے فرمایا ایسا بندہ اللہ پاک ایسے بندے نو دل دا غنی بنا دینگے ایسا بندہ دل دا سخی بن جائے گا اور دے ہتھاں نو اللہ پاک غربت تو محفوظ فرما لے گا اور دے ہتھاں نو رزق حلال وافر دے دے گا اور جڑا بندہ عبادت نہیں کردا ذوق شوق نال جڑا بندہ اللہ دے گھر اندر نہیں ہوندا فرمایا ایسے بندے نو اللہ پاک دل دا کنجوس بنا دیندے نے اور دے ہتھاں تے اللہ پاک غربتاں مسلط کر دیندے نے تسی ویکھیا نہیں بندہ بے نماز تسی ویکھیا نہیں کہ بندہ اللہ دے گھر چ آنا گوارا نہیں کردا او دل دا وی سنجوڑا ہوندا ہے نا دل داوی بخیل گندے نا اللہ اللہ اور جناب والا ہاتھ جس چیز نو لوندے نا آندہ کیے جناب میں دکان کھولنا دکان دی اندر برکت کوئی نہیں کاروبار کرنا کاروبار دی اندر برکتاں کوئی نہیں رہ گیا پتہ کی چلیا جیڑا بندہ عبادت کرے گا ذوق نال شوق نال اللہ پاک ایسے بندے نو دل دا سخی بنا دیندے نے دل دا غنی بنا دیندے نے اور او دے ہتھاں دے اندر اللہ پاک برکتاں رکھ دیندے نے اللہ رحمتاں رکھ دیندے نے ویکھو نا بندہ نماز پڑھ کے دکان کھولدا پیا ہے نا بندہ قرآن دیاں تلاوتاں کر کے ڈیرے جاندا ہے نا بندہ نماز پڑھ کے اپنی حویلی اندر جاندا ہے نا بندہ قرآن دیاں تلاوتاں کر کے بازار اندر کاروبار کرنے واسطے جاندا ہے نا اللہ پاک فرما دینے او میرا بندہ محنت کرنا تیرا کام میں تیرا تے تیرے بچیاں دا رزق دینا میں رب دی ذمہ داری ہے اللہ اکبر اللہ عبادت کیجئے ذوق شوق نال کیجئے اللہ دے سامنے قیام کیجئے ذوق شوق نال کیجئے اللہ دے سامنے سجدہ کیجئے ذوق شوق نال کیجئے اور اللہ دے نبی فرمایا کائنات دے لوگوں دن دے گدیاں دی طرح زندگی نہ گزارو اور رات دے مردیاں دی طرح زندگی نہ گزارو کی دسنا چاہیا اللہ دے پیغمبر نے فرمایا گدیاں دی طرح دن نہ گزارو یعنی ہر ٹائم کمی کم اذان گندیے تے ہو جائے نماز گندیے تے ہو جائے دکان بند نہیں ہونی چاہیے اذان گندیے رب بلاندہ ہے بلائے کوئی گل نہیں میرا کاروبار
بند نہیں ہونا چاہیے فرمایا نیک گدیاں دی طرح زندگی گزاردا پیا ہے اور جڑا بندہ رات نو ستا ہی رہندا ہے نا اٹھ کے رب دی نماز نہیں پڑھدا عشاء بھی نہیں پڑھ کے ستا فجر بھی نہیں پڑھ کے ستا پتہ ہی نہیں کہ اللہ نے میرے تے 5 نمازاں فرض کی دیا نے فرمایا بندہ زندہ تے ضرور ہے اے بندے دے جسم اندر ساواں والا تمڑا تے ضرور ہے مگر اے بندہ مردیاں دی طرح زندگی بسر کردا پیا ہے کیونکہ اللہ پاک فرمانے نے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ فرمایا میرا بندہ اسی تینوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اسی تینوں اپنی نماز واسطے پیدا کیتا ہے اسی تینوں قرآن دی تلاوت واسطے پیدا کیتا ہے ہاں کاروبار بھی کر مگر کاروبار نو نماز تو مقدم نہ رکھ ہاں دنیا دے اندر تھوڑا جا اپنے آپ نو مصروف بھی کر اتنا نہ کر لے کہ اللہ پاک تینوں بلان تے تو اللہ دے در تھی نہ آئے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر کتنی عبادت فرمایا کر دے سن اللہ دا قرآن فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اللہ پاک اپنے پیغمبر نو فرما دے پہنے فرمایا میرا سونا پیغمبر چادر لپیٹ کے آرام کرنے والے آؤ چادر چھے اپنے آپ نو لپیٹن والے آؤ گل سننا قم اللیل الا قلیلا فرمایا میرا پیغمبر رات نو قیام کرنا رات نو قیام کر اللہ کنہ کے کرنا ہے فرمایا ادھی رات قیام کر یا ادھی رات تو بھی تھوڑا حصہ قیام کرنا ضرور ہے اللہ دے قرآن دا ایک اور مقام فرمایا فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب اللہ پاک فرما دینے میرا سونا پیغمبر جدوں اپنے آپ نو فارغ پائیں جدوں اپنے آپ نو فری پائیں فرمایا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب فرمایا جدوں سونیا تینوں وقت ویلا مل جائے نا وقت فری مل جائے نا فرمایا وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب فرمایا اللہ والرجوع کرنا اللہ دی عبادت کرنا اللہ دا ذکر کرنا اپنے آپ نو ذکر اندر مصروف رکھنا کون کہندہ پہ ہے اللہ پاک اپنے پیغمبر نو حکم دین دے پہنے اس پیغمبر نو کہ جس پیغمبر دا ایک ایک لمحہ اللہ دی عبادت اندر گزریا کردہ سینا اللہ اکبر اللہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ساری رات اللہ دیا عبادتاں کریا کردے سن ساری رات اللہ دے سامنے کھلو کے قیام فرمایا کر دے سن اللہ دے سامنے کھلو کے رکوع تے قیام تے سجدہ کریا کر دے سن ایک دن سیدہ عائشہ صدیقہ عرض کر دیا نے سونیا تسی تے معصوم عن الخطا پیغمبر ہو گلتیاں دا امکان نہیں اللہ نے توانو گلتیاں تو پاک تے صاف فرما دیتا ہے نا میں تینج کمانگا یارو مینو حکم گناہ تو بچ کے رہنا ہے تو آنو حکم گناہ تو بچ کے رہنا ہے بڑے تو بڑے دنیا تے کسے بھی انسان حکم گناہ تو بچ کے رہنا ہے مگر گناہ نو حکم میرے مصطفیٰ دے قریب نہیں جانا اللہ اکبر اللہ تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے سنیا تسی ساری رات عبادت کر دیو گل کیے وجہ کیے تو اٹیاں ایڑیاں پھٹ جا دیا نے ورم آ جاندہ ہے نا خون نکلنا شروع ہو جاندہ ہے حالانکہ تسی گناہ تو پاک تے صاف ہو
تھوڑی عبادت کر لیا کرو تے میرے پیغمبر دا جواب نوٹ فرمانا ذرا اللہ دے پیغمبر فرمانے نے فرمایا افلا اکونا عبدا شکورا افلا اکونا عبدا شکورا فرمایا میری پیاری عائشہ جو اللہ نے نعمتاں دیتیاں نے جو اللہ نے عزتاں دیتیاں نے جو اللہ نے مقام دیتا ہے نا میں یتیم پیدا ہویا اللہ نے پوری کائنات دا امام بنا دیتا ہے کیا میں اللہ دی عبادت کر کے اللہ دا شکریہ نہ ادا کرا افلا اکونا عبدا شکورا میں رات نو قیام کر کے رات نو عبادتاں کر کے میں تے رب دا شکریہ ادا کرنا میں تے رب نو راضی کرنا اللہ اللہ فرمایا عائشہ پیاری ہے میرا دل کر دے کتے رات اللہ مکنی نہ دوے کتے صبح دا سورج طلوع نہ گوے میں لمبی لمبی نماز پڑھ دا رہا اللہ نو راضی کر دا رہا اے جے عبادت دا ذوق تے شوق میرے پیغمبر نو آج امتی دیاں راتاں بستر تے گزرن آج امتی دا دن دکان تے گزرے کاروبار اندر گزرے اللہ اللہ نانا ویر سونیا کلمہ میرے پیغمبر دا پڑے ہے دن میرے پیغمبر دی طرح گزار رات میرے پیغمبر دی طرح گزار اللہ اکبر اللہ دے پاک پیغمبر دا ایک اور فرمان سننا ذرا سیدنا حذیفہ رضی اللہ تعالی عنہ کو میرے پیغمبر دی عبادت دی بڑی پیاری مثال دے کے گل سمجھا دینے اور یہ واقعہ حدیث دے اندر موجود ہے سنن نسائی دے اندر حدیث موجود ہے سیدنا حذیفہ رضی اللہ تعالی ہو فرماتے نے اللہ دے پاک پیغمبر نے ایک دن میں نو کسے کام آستے پہ جی آئے نا میں کامتے گیا جدوں واپس آیا نا عشاء بھی پڑھی گئی ہے نا جدوں واپس آیا میں عشاء تے پڑھ لئی جتھے گیا سا واپس جدوں آیا اللہ دے پاک پیغمبر رات دی نماز پڑھ دے بینے میرے دل اندر خیال آیا کیوں نہ حذیفہ اج اللہ دے نبی دے نال رل کے نفلی نماز پڑھ لئی رال کے نفلی عبادت کر لئیے فرماتے نے میں انج کر کے اللہ اکبر کہہ کے نماز دا آغاز کر لیا ہے نا نماز شروع کر لئیے نا فرماتے نے اللہ دے پاک پیغمبر نے سورہ الفاتحہ پڑھی ہے نا فاتحہ تو بعد اللہ دے پیغمبر نے سورہ البقرہ دا آغاز کر دیتا ہے نا ایک قید پڑھی ہے دو ایتاں پڑھیاں نے حتیٰ کہ فرماتے نے 40-50 تھا میرے دل اندر گمان آیا اللہ دے نبی 100 ایت دی تلاوت کر کے رکوع جان گے اللہ اللہ 100 ایتاں بھی مکمل ہو گئیاں اللہ دے نبی نے رکوع نہیں کیتا فرماتے نے میرے دل اندر خیال آیا اللہ دے پیغمبر 200 ایت پڑھ کے رکوع فرما لین گے 200 ایتاں بھی مکمل ہو گئیاں نے ہن جناب والا فرماتے نے میرے دل اندر خیال آیا اللہ دے پیغمبر سورہ البقرہ مکمل فرما کے رکوع فرما لین گے سورہ البقرہ بھی مکمل ہو گئی نا سورہ البقرہ تو بعد اللہ دے پیغمبر نے سورہ النساء شروع کر دیتی ہے نا فرماتے نے میرے دل اندر خیال آیا اللہ دے پیغمبر سورہ النساء مکمل کر کے پھر رکوع فرما لین گے فرماتے نے نساء بھی مکمل ہو گئی ہے نا اللہ دے نبی نے آل عمران شروع کر لئیے نا آل عمران مکمل کر کے میرے پیغمبر نے رکوع فرمایا جان دیو 3 سورتاں 6.25 سپارے نے تے 662 ایتاں میرے پیغمبر نے قیام اندر پڑھیاں نے اگلی گل سننا درا میرے پیغمبر نے جتنا لمبا رب دا قیام کیتا ہے نا اوڈا ہی لمبا میرے پیغمبر نے رکوع کیتا ہے نا تے جڈا لمبا میرے پیغمبر نے رکوع فرمایا ہے نا اوڈا ہی لمبا میرے پیغمبر نے سجدہ کیتا ہے نا تے نماز
پڑھن تو بعد میرے پیغمبر دعا کر دینے ربی اعنی علی ذکری کا و شکری کا. یارو کتنی لمبی نماز میرے پیغمبر پڑھ دینے پیرا چھے برما جاندہ ہے اٹیاں پھٹ جاندیاں نے سج جاندیاں نے خون نکلنا شروع ہو جاندہ ہے پھر بھی پڑھ دینے ربی اعنی علی ذکری کا و شکری کا و حسن عبادتی کا. اللہ منو ذکر کرنے والا بھی بنا دے اللہ منو شکر کرنے والا بھی بنا دے تے اللہ سونی تے لمبی نماز پڑھنے والا بنا دے. اللہ اکبر اللہ. اس قدر لمبی نماز ایک رکعت دا قیام ہے تے مفسرین فرماتے ہیں دوسری رکعت بھی میرے پیغمبر نے اسی انداز نال ادا کی تھی. ایڈی لمبی نماز اس شوق ہے ذوق ہے. اور نال حضرت سیدنا حذیفہ فرماندے نے لوگوں اس 6:15 سپارے جدو میرے پیغمبر نے پڑھے نا تے جتھے جنت دا تذکرہ آ رہا ہے میرے پیغمبر فرما رہے ہیں اللہم آمین. تے جتھے جہنم دا تذکرہ آ رہا ہے میرے پیغمبر پڑھ دے پہنے اللہم انی اعوذ بکا. اور جتھے اللہ دی تسبیح دا ذکر ہوندہ ہے اتھے میرے پیغمبر پڑھ دینے سبحان ربی العالی سبحان ربی العظیم. اور اتھے ایک اور مسئلے دی وضاحت کر دیئے جدو اسی امام دے پیچھے ہوانگے امام قرآن دی تلاوت پڑھ رہے ہیں پیچھو تو آنو بولن دی لوڑ بولو نہیں لوڑ. جدو اکیلے پڑھ دے پہ ہو رکوع قیام اندر تسی قرآن دی تلاوت کر رہے ہو جتھے اللہ دی تسبیح دی بات آ جائے سبحان ربی العالی پڑھو. جتھے جہنم دا تذکر آ جائے اللہم انی اعوذ بکا من پڑھو. جتھے رحمت دا تذکرہ جنت دا آئے اتھے اللہم آمین پڑھو. کوئی منع نہیں مگر جدو با جماعت نماز ادا کر دے پہ ہو پیچھے بولن دی ضرورت. اللہ اکبر ہے میرے پیغمبر دی عبادت گئے میرے پیغمبر دا ذوق تے شوق گئے تے پھر امتی نوی چاہید ہے انج دی نماز ادا کرے راتاں سو کے نہ گزارے راتاں جناب والا انج کر کے چوکاں چرسنیاں چھے بے غیائی دے اڈیاں تے نہ گزارے بلکہ راتاں اللہ دے کار اندر گزارے اللہ نو منا کے گزارے اللہ دے سامنے گڑ گڑا کے گزارے عبادت کر کے گزارے. اللہ اللہ ایک اللہ والا جو کہندہ ہے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون خدا آکھے نہ جاگتنا عبادت اے گو جئی گووے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون خدا آکھے نہ جاگتنا عبادت اے گو جئی گووے کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون جڑے کنڈے بچھاون راوچ جڑے کنڈے سٹن راوچ اونا دیاں گٹھڑیاں چاوے دعاواں نال بخشاوے شرافت اے گو جئی گووے کرن دشمن بھی تعریفاں کرن دشمن بھی تعریفاں لیاقت اے گو جئی ہووے کرن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی گووے پیغمبر مقتدی گوون پیغمبر مقتدی
دی گون امامت اے ہو جئی ہووے کٹن راتا مسلے تے کٹن راتا مسلے تے کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جاون خدا آکھے نہ جاگتنا عبادت اے گو جئی ہووے اللہ اکبر اللہ آپ میرے پیغمبر دی طرح اپنے آپ نو عبادت دا ذوق اپنا لے شوق اپنا لے اللہ پاک دا قرآن فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ والانسا الا لیعبدون فرمایا میرا بندہ اسی تینوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے اللہ اللہ آئیے گوڑ میں تھوڑا جا کے جانا چاہنا اے تے میرے پیغمبر دی بات ہے آؤ میں اپنے پیغمبر دی ازواج دی گل کرنا چاہنا اپنے پیغمبر دی بیوی دی گل کرنا چاہنا سیدہ انج کر کے سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہ سنیا جی اپنی اماں بہنوں نو پیغام دینا جانا سیدہ جویریہ رضی اللہ تعالی عنہ انج کر کے نماز فجر دی اذان ہوئی نا میرے پیغمبر اپنے گھروں نکلن لگے نے تے ویندے کی نے سیدہ جویریہ مصلی تے بیٹھیاں نے نماز پڑھ دیاں پیاں نے ذکر اذکار کر دیاں پیاں نے اللہ اللہ میرے پیغمبر نماز فجر پڑھائیے نا فجر پڑھان تو بعد میرے پیغمبر نے اشراق دی نماز پڑھئیے نا مسجد نبی دی اندر پھر میرے پیغمبر اپنے گھر دی اندر آئے نے تے آگے ویندے نے سیدہ جویریہ مصلی تھی بیٹھیاں نے سنیا جے میری ماما بہنا آج ساڑیاں ماما بہنا دو کڑو کتھوں فرصت نا اللہ اللہ ٹی وی تے دو گھنٹے ڈرامے ویکھاں گے تے مصلی تے آکے نماز پڑھنا دشوار لگ دائے نا رڑ کے عورتاں بے کے پورے پنڈ دیاں چگلیاں کرن گیاں جے قرآن پڑھنا پہ جائے تے کہیں دیاں نے سانو جناب سستی پین لگ پئیے اے سنو اپنی ماں دی سیرت سنو نا سیدہ جویریہ جناب والا ویکھو نظر فجر دی نماز تو پہلے دیاں اٹھیاں نے مصلی تے بیٹھیاں نے نوافل ادا کیتے نے فجر پڑھیے تے فجر تو بعد اشراق تک مصلی تے بیٹھیاں نے یعنی 2-2.5 گھنٹے ہو گئے نے مصلی تے بیٹھیاں نو تے اللہ دے پاک پیغمبر جنوں انج کر کے اپنے گھر اندر آئے نا تے آپ ویندے نے انج کر کے جویریہ مصلی تے بیٹھیاں نے فرمایا جویریہ تیرے علیہ اذکار مکمل نہیں گئے تیرا ذکر مکمل نہیں گیا ناشتہ نہیں بنایا تے سیدہ جویریہ عرض کر دیا نے سونیا تھوڑا جا ذکر رہ گیا ہے فرمایا جویریہ گل سننا میں تینوں ایک انج دا کلمہ دسنا چاہنا انج دا وظیفہ دسنا چاہنا ادھی شان بڑی زیادہ ادھا مقام بڑا زیادہ فرمایا جویریہ 2-2.5 گھنٹیاں دے اندر جڑے تو وظیفے کیتے نے جڑے تو ذکر اذکار کیتے نے انہاں 2-2.5 گھنٹیاں دے اندروں جتنے بھی اذکار کیتے نے انہاں ساریاں تو زیادہ ثواب انہاں ساریاں تو زیادہ افضل جڑا ذکر ہے نا فرمایا جویریہ اگر تو پڑھ لیندی سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ ترجمہ کیے اللہ میں تیریاں تعریفاں بیان کرنا اللہ تیریاں حمدہ تے ثناواں بیان کرنا جج تیری تعریف نو لائق نے اللہ تیریاں انیاں تعریفاں بیان کرنا اللہ جنیاں تو مخلوقاں بڑھائیاں نے اللہ میں تیریاں انیاں تعریفاں کرنا وزینت عرشی اللہ تیرے عرش دے وزن دے برابر اللہ میں تیریاں تعریفاں بیان کرنا اللہ سوڑیا جننے بھی تو دنیا دے اندر کلمات بنائے نے اللہ ساریاں کلمیاں دے برابر میں تیریاں تعریفاں بیان کرنا فرمایا جویریہ
گل سننا اگر دعا تو صبح نو 3 دفعہ پڑھ لیں جی جتنے 2-2.5 گھنٹیاں دے اندر تو ذکر کیتے نے انہاں سارے ذکران تو زیادہ اللہ نے اجر تینو اس دعا دا دے دینا سی اللہ اکبر اللہ یارو میرے پیغمبر بھی عبادت گزار میرے پیغمبر دی ازواج بھی عبادت گزار میرے پیغمبر بھی عبادت ذوق شوق نال کریا کر دے سن میرے پیغمبر دی ازواج بھی عبادت ذوق تے شوق نال فرمایا کر دیاں سن تے پھر میرا سونا ویر آپ بھی عبادت کرنا اپنی بیوی نو بھی جا کے پیغام دے اپنی بہناں نو بھی جا کے پیغام دے اپنی بیٹیاں نو بھی جا کے پیغام دینا عبادت کریا کرو آئیے کون میں صحابہ دی گل سنانا جانا اللہ ایک دن صحابہ کرام تشریف فرمانے تے جان دیو صحابہ بڑے عبادت گزار سن صحابہ دن دے مجاہد سن تے رات دے راہب سن دینے اللہ دے دشمنہ نال مقابلہ کریا کر دے سن تے رات مسلح تے کھڑے ہو کے آج دی ان کی ساری نال اللہ دی عبادت کریا کر دے سن دینے دشمنہ نال مقابلہ کریا کر دے سن تے رات نو اللہ دے کولوں عبادت کر کے تے مدد طلب کریا کر دے سن اللہ دا قرآن بھی یہی کہہ رہا ہے فرمایا وَاسْتَعِينُوا بِالصَّبْرِ وَالصَّلَاةِ إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ اللہ فرمایا اگر تمہیں اللہ دی مدد چاہی دیئے نا پھر عبادت کرو نا صبر کرو نا تے جیڑا بندہ عبادت گزار ہو جاندہ ہے اللہ پاک کو دیاں ساریاں مشکلات حل کر دیندے نے اللہ پاک او دے سارے کام آسان کر دیندہ ہے اللہ میں ہونی تھے ایک گال کرنا چاہنا میرے بھائی جان آج دا ایک عنوان بیان کرن دا مقصد پتہ کیے جنج تو رمضان اندر نماز پڑھ دا رہا انج غیر رمضان بھی نماز پڑھ جنج تو رمضان اندر رات دا قیام کر دا رہا انج غیر رمضان بھی قیام کرنا جنج تو رمضان اندر قرآن دی تلاوت کر داریا انج غیر رمضان بھی قرآن دی تلاوت کر جنج رمضان اندر گناہوں تو بچ داریا نیکیاں کر داریا انج غیر رمضان بھی گناہوں تو بچتے نیکیاں کر پھر اللہ پاک تیری مدد فرمانگے پھر اللہ پاک تیری دنیا بھی بہتر کرنگے آخرت بھی بہتر کرنگے ایج میرے نبی دے یار تشریف فرمانے تے اللہ پاک دے پیغمبر نے اپنے صحابہ دے امتحان لیا اپنے صحابہ نو حج کر کے میرے پیغمبر نے پوچھیا فرمایا میرے پیارے صحابہ کرام کون ہے جنہیں آج دے دن اندر روزہ رکھے آئے سنیا جدرا کون ہے جنہیں آج دے دن روزہ رکھے آئے تے حضرت ابو بکر صدیق حالانکہ رمضان دا مہینہ کوئی نہیں سی اسی تے رمضان اندر ہی روزے رکھنے اسی تے رمضان اندر ہی قیام کرنے مگر صحابہ نو عبادت نال ایڈا ذوق شوق سینا اللہ فرمایا کون ہے جنہیں روزہ رکھے ہے سونیا میں روزہ رکھے ہے فرمایا ٹھیک ہو گیا بڑی اچھی بات ہے پھر میرے پیغمبر فرما دینے کون ہے جنہیں آج جنازہ پڑھے آئے نا عرضہ کر دینے سونے میں جنازہ آج مسلمان دا پڑھ کے آیا فرمایا کون ہے جنہیں آج جناب والا بیمار مسلمان دی تیمار داری کی دیئے سونے میں کر کے آیا اللہ دے نبی پھر فرما دینے فرمایا کون ہے جنہیں قریب نو کھانا کھلایا ہے مسکین نو کھانا کھلایا ہے تے حضرت ابو بکر نے چوتھی دفعہ بھی ہاتھ چک لیا فرمایا اللہ دے پیغمبر جی میں وہ کھانا بھی غریب نو کھلا کے آیا مسکین نو کھانا کھلا کے آیا رمضان دا پیغام نوٹ فرما لو آخری خطبے دا پیغام نوٹ فرما لو میرے بھائیو اس صحابہ دا عبادت نال ذوق تے شوق اس صحابہ نو عبادت نال پیار ہے اور ایتھے میں ایک گل کرنا چاہنا یارو جنج جناب والا روزہ رکھنا عبادت ہے جنج جناب والا جنازہ پڑھنا عبادت ہے جنج جناب والا حج کر کے جناب تیمارداری کرنا عبادت ہے انج جناب والا مسکین نو تے غریب نو کھانا کھلونا بھی
بولو ایک کام مشکل ہے ساڑھے جنازہ اسی پہلی صف چ پڑھاں کیوں بھئی تے تیمارداری بھی اسی کرن جاواں گے او دی جاواں گے جدے نال کوئی تھوڑا جا لنک کنٹیکٹ تعلق تے جیڑا کوئی ماڑا بندہ ہے او دی اسی تیمارداری بھی کر دے بولو ماڑا اگر پراوی ہوئے تے او دے بھی دروازے تے جاندے او دے بھی دروازے تے نہیں جاندے وجہ کوئی کیڑا کوئی میرے نال دا سٹیٹس ادھا رہا ہے روزہ رکھنا بھی عبادت جنازہ پڑھنا بھی عبادت تیمارداری کرنا بھی عبادت جے تینے چیزاں عبادت نے انجی یارو غریب نو ماڑے نو روٹی کھلانا خودی مدد کرنا بھی عبادت ہے وگرنہ کل اللہ دی عدالت کے اندر سوال کیتا جائے گا پوچھیا جائے گا اللہ پاک فرمان گے کی فرمان گے اللہ پاک فرمان گے میرا بندہ میں پیاسا سا تو میں نے پانی حدیث دے الفاظ تو میں نے پانی کیوں نہیں پلایا میں بھوکا سا تو میں نے کھانا کیوں نہیں کھلایا میں بیمار سا تو میری تیمارداری کیوں نہیں کی تھی بندہ کہے گا اللہ سبحانک اللہم سبحان اللہ اللہ تو انہا ساری چیزاں تو پاک ہے اللہ تینوں کنج پیاس لگ سکتی ہے تو تے ساری کائنات نو پلاؤن والا ہے اللہ تینوں کنج بھوک لگ سکتی ہے تو تے ساری کائنات نو کھلاؤن والا ہے اللہ تو کنج بیمار ہو سکنا ہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ اللہ تو تے ساری کائنات نو شفاواں دین والا ہے اللہ پاک فرمان کے بالکل گل لنجیے تیرا نال دا گوانڈی نال دا ہمسایا پکھا سی پیاسا سی بیمار سی نہ تو نو روٹی پوچھئے نہ تو نو پانی پوچھئے نہ تو دی تیمارداری کیتی ہے فرمایا او دی وجہ تو اسی آج تیرے نال ناراض ہیں تے یارو گل پلے نال بن لو رمضان ہے جس طرح رمضان دے اندر اپنی شاپنگ دا خیال کر رہے ہیں اپنی ضروریات دا خیال کر رہے ہیں انج نال دے ہمسائے دی بھی ضرورت دا خیال وگرنہ کل اللہ دی عدالت دے اندر دولت دے بارے سوال کیتا جائے گا میں نہیں میرے نبی فرما گئے نے تے عمل کیجئے آج دے جمعہ دا پیغام سیدنا ابو بکر صدیق فرما دے نے سونیا میں روزہ بھی رکھیا میں جنازہ بھی پڑھیا میں تیمارداری بھی کی تھی تے سونیا غریب نو کھانا بھی کھلا کیا فرمایا ابو بکر راضی ہو جا کل قیامت والا دن ہوئے گا جنج تویں چارے عبادتاں رب دی دنیا تے کیتیاں نے انج میں محمد کہہ رہے ہیں کل قیامت والے دن جنت دے 8 دروازے تینوں آواز دے کے کہن گے اہلن سہلن مرحبا اج ساڑھے چو داخل ہو جا تے رب دی جنت چھے چلا جا اگر جنت چاہنا ہے تے پھر انہا چوہاں چیزاں تے عمل کر اللہ اکبر اللہ حضرات دی وقار سننا ذرا سننا تے صحابہ دی گل آئیے تے پھرے جگیلیے اللہ اللہ محبت نال کہہ دینا اللہ جتھے تیرے نبی دا یار لیٹے آئے اللہ اتھے کروڑا رحمتان دا نزول فرما دے تے اللہ کل قیامت والا دن گوئے تے اللہ ابو بکر دا ساتھ نصیب فرما دیں ہے دل دی تمنا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے کوئی گل دی سمجھ آئی تو میں کی گیا میں گیا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں تے پھر آمین کہو نا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو مینوں کرا دے نبی دا مصلا او سغنا مغلا نبی
نبی دا مسلح او سوغنا مغلا گناہگار اکھیاں نو رج کے وکھا دے نبی دا مسلح او سوغنا مغلا گناہگار اکھیاں نو رج کے وکھا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو میں نو کرا دے بڑی محبت والا جملہ رمضان دا مولا مہینہ گوے رمضان دا مولا مہینہ گوے اکھیاں دے ساوے بس مدینہ ہی ہووے رمضان دا مولا مہینہ گوے اکھیاں دے ساوے بس مدینہ ہی گوے سحری کرانا لے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے سحری کران نال افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے ہے دل دی تمنا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو میں نو کرا دے سجدے تو میں نو کرا دے روزے چلیٹے نے تو یار تیرے روزے چلیٹے نے تو یار تیرے جہانوں آنوں جگانوں سی او پیار تیرے روزے چلیٹے نے تو یار تیرے سارے جگانوں سی او پیار تیرے وفادار یاراں تے حبدار پیاراں وفادار یاراں تے حبدار پیاراں دے مکھڑے خواباں چے تو وکھا دے ہے دل دی تمنا ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سجدے تو میں نو کرا دے اللہ اکبر اللہ حضرات دی وقار تھوڑی مٹھی کر دیتی بات آہے تھوڑی جی تیز کر درا اینڈ دیاں گلنا اپنے ساتھیاں نو سمجھائیے اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دے نبی بھی عبادت گزار اللہ دے نبی دی ازواج بھی عبادت گزار اللہ دے نبی دے صحابہ بھی عبادت گزار تے مینو تینو بھی عبادت گزار ہونا چاہیے مینو تینو بھی عبادت محبت نال ذوق نال شوق نال کرنی چاہیے عبادت چور نہیں گنا چاہیے بلکہ دل لا کے عبادت کرنی چاہیے اللہ اکبر اللہ سنیا جدرا اے بھی صحابی دا واقعہ بیان کرنا چاہنا سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ کو بڑے پیارے اللہ دے نبی دے صحابی دھیان میرے والے کرنا ذرا توجہ مکمل کرنا اینڈ دیاں باتاں اللہ اینڈ تک اپنے ساتھی تک توجہ چاہنا وقت ضائع نہ کرنا اللہ ایک جملہ ضائع نہ کرنا اللہ دے نبی دا ایک صحابی نا حضرت ابو طلحہ انہا دا نام نا اللہ پاک نے کھجوران دے بڑے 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 باغات عطا کیتے نے کھجوران دے بڑے بڑے باغات دا مالک بنایا ہے ایک دن جناب مسجد نبی دے سامنے ایک باغ نا اس باغ دے اندر جناب والا نماز پڑھ دے پہ سنی ذرا نماز پڑھ دے پہ نے اللہ اکبر نماز نیت لئے نا ایک بڑا سونا پرندہ خوبصورت پرندہ چڑیا ہے نا ہنج کر کے بغات دے اوپر ہنج جناب والا آگ کے بیٹھ گئی درختان دے ہوتے انہیں چہچہانا شروع کر دیتا ہے انہیں بولنا شروع کر دیتا ہے نا تے حضرت ابو طلحہ نماز دے اندر غافل ہو گئے پتہ نہیں 2 رکعتاں پڑھیاں نے کہ 3 پڑھیاں نے پتہ نہیں 3 پڑھیاں نے کہ 4 پڑھیاں نے خیر اللہ دے نبی دے بتائے کوئی مسئلے دے مطابق نماز مکمل کی تھی نماز مکمل کر کے میرے نبی دی عدالت اندر چلے گئے تے جا کے آندے نے سونیاں اے جڑا باغ نا اے میں اللہ دے رستے اندر وقف کرنا جانا اللہ دے رستے اندر اے میں اپنا باغ وقف کر دیتا ہے فرمایا کی گل بڑی ہے نا حضرت ابو طلحہ فرما دینے سونیا ایسا باغ مینو نہیں چاہیدہ جیڑا باغ مینو اللہ دی عبادت دے اندر غافل کر دوے ایسا باغ نہیں چاہیدہ
جڑا باغ مینوں اللہ دی عبادت دے اندر غافل کر دے تے حساب لگا تیری دکان نے تینوں کنی دفعہ رب دی نماز تو غافل کیتا ہے حساب لگا کہ تیرے کاروبار نے تینوں نماز تو کتنی دفعہ غافل کیتا ہے حساب لگا جڑا تو بزنس ڈیوٹی کرتا پیا ہے اس بزنس نے ڈیوٹی نے تینوں رب دی عبادت تو کتنا غافل کر دیتا ہے اگر تے تو ڈیوٹی کاروبار بھی کرتا پیا ہے اللہ دے حقوق بھی ادا کرتا پیا ہے پھر ٹھیک ہے بھائی جان اگر تیرا کاروبار تیری دکان تیری تجارت تینوں رب دی عبادت تو غافل کر دی پئی ہے سمجھ لے اے تیرے واسطے کاروبار خسارے اندر ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار فرما دینے ایسے باغ دی مینوں لوڑ ساڑھا تے حال انجدہ ہوندہ ہے اسی مسلح تے ہونے ہاں تے تیان ساڑھا بولو پچھی ہوندہ ہے انج دی نماز نہ پڑھ انج دی عبادت نہ کر اللہ اللہ حضرات دی وقار آئیے کن جناب والا اگلی گل کرنا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بندے نو عبادت ذوق شوق نال کرنی چاہی دیئے دل لگی نال کرنی چاہی دیئے عبادت چور نہیں بندے نو گنا چاہی دا ایک بڑے وڈے اللہ دے ولی نے حضرت محمد بن منقدر انہ دا نام ہے مدینہ منورہ دے اندر زندگی بسر کر دینے بڑے وڈے امام نے اور اللہ دی بڑی عبادت کر دینے کنی عبادت کر دینے کہ لوگاں نے انہ دا نام ہی عابد رکھ دیتا ہے یعنی اللہ دی عبادت کرنے والا اللہ دے سامنے قیام تے رکوع تے سجدہ کرنے والا انہ نے اپنے گھر دا ماحول بنایا سنی ذرا تو تے اپنے گھر دا ماحول بنایا ہے بچیاں نو ٹی وی لے آکے دیتا ہے بچیاں نو LCD لے آکے دیتی ہے بچیاں نو کارٹوناں تے لگا دیتا بچیاں نو فلماں تے لگا دیتا بچیاں نو خبراں تے لگا دیتا اپنیاں بیویاں نو ڈائجسٹاں تے لگا دیتا ناولاں تے لگا دیتا مگر اس گرانے دی مثال انج دی نہیں اس گرانے دا انداز کیے حضرت محمد بن منقدر رحمت اللہ علیہ فرما دینے گھر دے اندر ایک مائے ایک بہن تے ایک آپ تے نجینے گھر دے اندر تے پوری رات نو انج کر کے تقسیم کر لے آئے نا پوری رات دا حساب لگا لیا ہے کی تقسیم کیتا ہے اپنی بہن نو آتے نے بہنہ گل سننا رات دا پہلا حصہ توں عبادت کریں گے دوسرا حصہ جڑا ہے والدہ عبادت کریں گے تیسرا حصہ میں عبادت کرانگا سنیا جے ذرا اللہ اللہ فرما دینے کارتی اندروں ایک منٹ بھی اللہ دا ذکر نہیں رکھنا چاہیے دا پہلے رات دے حصے اندر تو اللہ دی عبادت کر جدو تیرا ٹائم مکمل ہو جائے تے والدہ نو اٹھا دے والدہ دوسرا حصہ عبادت کرے جدو والدہ دا ٹائم مکمل ہو جائے تے میں نو اٹھا دو میں اللہ دی عبادت کران نال فرما دینے لا تجعلوا بیوتکم قبورا لا تجعلوا بیوتکم قبورا فرماتے ہیں لوگوں جس گھر اندر اللہ دی عبادت نہیں گندی وہ گھر قبرستان ہے جس گھر اندر اللہ دا ذکر نہیں جے گندا وہ گھر زندیاں لوگاں دا قبرستان بن جاندہ ہے ہاں میرا سونا ویر رات بھی عبادت کر دن بھی اپنے گھر اندر عبادت کر جنات شیاطین دا اثر ختم ہو جائے گا آئیے اگلی حدیث پڑھا کے اس تو بعد میرا سلام ہے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا وَشَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ فرمایا جوانا اللہ دی عبادت دا نشا پیدا کر اللہ دی عبادت دا نشا پیدا کر فرمایا وَشَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ فرمایا جیڑا بندہ جوانی اندر اللہ دی عبادت کردہ ہے جوانی اندر اللہ نو راضی کردہ ہے فرمایا کل قیامت والا دن ہوئے گا اللہ پاک انو اپنے کول آوازاں لگا کے انو اپنے عرش دا ٹھنڈا تے میٹھا سایہ نصیب کر دے گا تو آج جوانی اندر عبادت
عبادت دا نشا لا، شراباں دا نشا، چرساں دا نشا، اے سگریٹاں دا نشا چھڑ دے تے اللہ دی عبادت دا نشا لگا لے تے پھر انج کہہ لیے جاگ ویرا جاگ ویلا سرگیدہ، اٹھ کے کم تو کر لے رب دی مرضی دا۔ جاگ ویرا جاگ ویلا سرگیدہ، اٹھ کے کم تو کر لے رب دی مرضی دا۔ جیڑا بھی اس دے در تے آوندا ہے، میرا مالک اس تے کرم کماوندا ہے۔ جیڑا بھی اس دے در تے آوندا ہے، میرا مالک اس تے کرم کماوندا ہے۔ قدر کر دے اس دی عرضی دا، قدر کر دے اس دی عرضی دا۔ جاگ ویرا جاگ ویلا سرگیدہ، اٹھ کے کم تو کر لے رب دی مرضی دا۔ اللہ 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 دا قرآن فرمایا قال اللہ تعالی یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ آئیے یارو رمضان دا پاک مہینہ گزر چلے تے جس طرح رمضان اندر عبادت کیتی ہے اللہ نال وعدہ کرو انج غیر رمضان بھی عبادت کرانگے انشاءاللہ۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔